سیدنا بلال حبشی تورے آپ ملک شام میں آگے المقصن نوجوانوں توجہ کریں آجے ایک رات ستے نے اج کر کے کملی والے دا دیدار ہویا نبی دی زیارتی ہو گئی میرے نبی فرمان دینا بلال تینوں ساڈی کدے یاد نہیں آئی رو کے آندے نے کملی والے یاداں تے بڑیاں ہوندیاں نے پر کی کراں تسی نظر ہی نہیں آندے میرا خون کھان داوے کملی والے میں تڑپنا وا سونے میری جان جاندی ہے نوجوانوں توجہ کرے آ جائے میرے نبی فرماندے ہیں چل پھر بلال مدینے آ جا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسولك الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أكرمكم عند الله أتقاكم قال الله تبارك وتعالى في شان حبيبه شان حبيبه مخبرا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما محبت نہ درود پڑھی الصلاۃ مل کے کوئی لب خاموش نہ رہے محبت نال مل کے پڑھی الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین والا آلک وصحابک یا خاتم النبیین اللہ کریم دی حمد و ثنا تو بعد درود نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شبی اسراکت اللہ ملجا و مأوا جنابی احمدی مجتبہ حبیبی کبریا جنابی حضرتی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک بارگاہ عالیہ دے اندر ہدیہ نذرانہ عقیدت پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آپ احباب دے سامنے قرآن مجید فرقان حمید دی ایک آیا کریمہ دا جز تلاوت کرنے دا شرف حاصل کیتا دعا ہے کہ اللہ کریم میری زبان تے کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنائے قرآن مجید فرقان حمید کے اندر اللہ نے ارشاد فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم اس دور دے اندر ہر بندہ
یہ چاہتا ہے کہ میری عزت ہوئے. ہر بندہ چاہتا ہے کہ میری بلے بلے ہوئے, دولت دی ریل پیل ہوئے, زندگی ٹھاٹ باٹ ہوئے. کوئی بھی چاہے کسی کو دولت ہے, چاہے اگر کسی کو دکول گڈیاں نے کوٹھیاں دی ریل پہ لے, مالے وہ بندہ اپنی ذات تے بھی فخر کرتا ہے, اپنی نسل تے بھی فخر کرتا ہے, اپنی خوبصورتی تے اپنی زندگی دے دی جڑی ٹھاٹ باٹ ہوئے اس تے بھی بندہ فخر کرتا ہے. توجہ ہے میرے اللہ توجہ فرمانا. ہر بندے دی کوشش ہے کہ میں زندگی دے اندر دولت آ جائے, میری عزت ہوئی, معاشرے دے اندر میں بڑا آدمی لوگ سمجھن. میں چلنا تھا کہ 20-25 بندے میرے کھڑے ہوں, ان کو گڈی ہوئے, ٹھیک ہے, میرے نوکر چاکر ہوں. ہر بندے دی ایک خواہش ہوتی ہے جڑا دنیا دار بندہ ہے دولت آ جائے, پھر ساڈا رویہ انجدہ ہوتا ہے کہ اسی اپنے آپ نو بھول جانے ہیں. لیکن یاد رکھنا دنیا دی عزت, دنیا دا مال کچھ بھی ہو جائے, بندے کو جو مرضی آ جائے, عزت مقام شہرت سب کچھ آ جائے, لیکن اللہ نو پسند کیڑا ہے؟ نہیں بولے زبان ذرا ہلا کے مبنا بولو سبحان اللہ. اللہ نو کیڑا بندہ پسند ہے؟ دولت والا, شہرت والا, امیر جدی زمانے دے اندر ٹھاٹ باٹھے نہیں. سنیے قرآن کی کہہ رہے ہیں, قرآن نے فرمایا ان اکرمکم عند اللہ, فرمایا کہ بے شک تواڈے وچوں سب تو زیادہ اللہ دے قریب اس بندے دی عزت ہے, اس بندے دی عزت ہے اللہ دے قریب. کدے قریب؟ بولو بولو یار, کدے قریب؟ اللہ دے قریب اس بندے دی سب تو زیادہ عزت ہے. کس دی؟ اتقاکم, فرمایا جڑا تواڈے وچوں متقی ہے, تواڈے وچوں جڑا متقی ہے, پرہیزگار ہے, جدے سینے دے اندر خوف خدا بھی, فرمایا اس بندے دی سب تو زیادہ عزت اللہ دے ہاں. سیدنا صدیق اکبر تو لے کے آخری صحابی تک ہے توجہ. سیدنا صدیق اکبر عام ہستی نہیں ہے, رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے یارے گار نے, زندگی دے ساتھی نے, دکھ سکھ دے وچ شریک ہونے والے نے. صدیق اکبر تو لے کے سب تو آخری صحابی تک. میں اگے بھی آکھا بھئی انج نہیں, جو میں محفل نہیں ہے میرے نال بول دے جو گرمی ہے منیا, لیکن میں تقریر کرنی تو سننی ہے. تسی سنن والا موڈ بنانا ہے, جو میں وقت تھوڑا ہے, میں جلدی دے نال جس موضوع دی طرف جانا چاہنا, جو سنانا چاہنا, تاکہ بات مکمل ہو جائے. تسا سبحان اللہ آکھ دے جانا ہے, لیکن آکھنا بلند بازنا, ہاتھ چک کے محبت نہ بولو سبحان اللہ, ڈٹ کے محبت نہ بولو سبحان اللہ. سیدنا صدیق اکبر تو لے کے آخری صحابی تک سارے عزت والے نے, سارے عظمت والے نے, سارے شانہ والے نے. لیکن یاد رکھنا دنیا دے سارے پیر اکٹھے کر لو, دنیا دے سارے پیر اکٹھے کر لو, مولوی اکٹھے کر لو, غوث کتب ابدال اکٹھے کر لو, صحابی دے پیران دے نال لگن والی مٹی دے برابر بھی نہیں ہو سکتا. صحابی رسول دے پیران دے نال جتی دے تلے لگن والی مٹی دے برابر بھی بقدہ غوث نہیں ہو سکتا. کیوں؟ کیونکہ اس نے مصطفیٰ نو اپنی اکھاں دے نال ویکھیا ہے. او دی اکھیاں ورگی اکھیاں کوئی نہیں, کیونکہ انہاں اکھیاں نے مصطفیٰ نو ویکھیا ہے. اس شان صحابی دی آئیے او جنہ دی عزت سب تو زیادہ ہے.
ہے سارے عزت والے، ایک صحابی دا ذکر کرن لگا ماں. اگر دیکھیا جائے مکے دی سرزمین دے اتے، مکے بھی عرض کی تھی یہ رب نہ بندے دا رنگ ویکھدا ہے، نہ دی شکل ویکھدا ہے، نہ دی صورت ویکھدا ہے، نہ دی ٹھاٹ باٹھ، نہ مال ویکھدا ہے. اللہ کی ویکھدا ہے؟ بندے دا. بولو بولو کی ویکھدا ہے؟ بندے دا دل ویکھدا ہے، اندر ویکھدا وے. اللہ بندے کدی ظاہری چیز نہیں بندے دی ٹھاٹ باٹھ ویکھی. اگر ویکھو تسی مکے دے ایک طرف ویکھیا جائے ایک محلے دے اندر امیر ترین خوبصورت پھر دامال و متاع دولت سب کچھ اس دے کول ہے بھی رشتہ دار نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چچا ابو لہب. لیکن یاد رکھیا جائے اے دے اگر ویکھیا جائے نسب دے اندر تے نہیں نسبت دے وچ فرق ہے چاچا بھی لیکن دولت بھی ہے خوبصورت بھی ہے. اللہ فرماندہ ہے کہ منو پسند نہیں بولے اللہ فرماندہ منو پسند نہیں. او دی وجہ کیے او دی وجہ اے وے اللہ نے فرمایا تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب. اللہ فرماندہ ہے ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان، تیرا ککھ نہ رہے، تو برباد ہو جائیں، تیرا مال تینو فائدہ نہ دے وے. عرض کی تھی یا اللہ یہ تے سونا بڑا ہے، امیر بھی ہے خوبصورت بھی ہے، پھر کیوں نہیں پسند؟ آکھیا انہیں میرے محبوب دا رنگ نہیں چڑھایا، انہیں محمد عربی دا رنگ نہیں چڑھایا ہے. حضور دے نال دی نسبت نہیں، نبی پاک دے نال انہوں محبت نہیں. فرمایا انہیں رنگ نہیں چڑھایا، اس واسطے منو پسند نہیں. آکھیا سونا بھی ہے، امیر بھی ہے، سب کچھ ہے. اس وقت 8 کلو سونے دا مالک بھی ابو لہب، لیکن پھر بھی اللہ فرمایا منو نہ دی دولت نہ دا مال نہ دی خوبصورتی منو کچھ بھی نہیں پسند ہے. یہ بھی نہیں پسند کیونکہ محمد عربی دا نے رنگ نہیں چڑھایا. تے عرض کی تھی یا اللہ پھر تینوں کیڑا پسند ہے؟ توجہ نہیں بولے محبت نہ بولو سبحان اللہ. آکھے تینوں کیڑا پسند ہے؟ اللہ نے آکھیا ذرا نکلو نہ باہر، او ایک محلے دے اندر چلے جاؤ، ٹھیک ہے؟ وہ پینڈ دے اندر چھوٹا جا کار. آکھیا اس دے اندر ایک ہے، ادھر رنگ ٹھیک نہیں، رنگ دا کالا ہے، ٹھیک ہے؟ ادھے بال بکھرے ہوئے نے، ادھا پیران دے تھلے جتی بھی نہیں جی ہے تے ٹوٹی ہوئی، خون نکلتا پیا پیران دے بچوں. ادھی حالت نہیں بیکھی جا سکتی، لیکن وہ منو بڑا پیارا لگتا ہے، منو بڑا پسند ہے. عرض کی تھی یا اللہ وجہ کی کیوں پسند ہے؟ اللہ نے آکھیا منو اس واسطے پسند ہے، او دے میں نہ رنگ نو ویکھیا ہے نہ میں او دی صورت نو ویکھیا ہے، میں او دا اندر ویکھیا ہے. او دے اندر میرا محبوب واسدہ ہویا، اس دے اندر میرا ماہی واسدہ ہویا. عرض کی تھی یا اللہ اس دا نام کیے، آئیے اس ہستی دا نام کیے مؤذن رسول. نہیں بولے یار تسی بولو اچھا کر کے محبت سبحان اللہ. مؤذن رسول پہلا صحابی سرکار دی جنہ او صحابی پہلے کہ جنہ دے اب انہ دے مقدر دے اندر اذان دینی آئی. مؤذن رسول حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ. آپ دا نام بلال، آپ دے والد گرامی دا نام ربا ہے، حضرت بلال بن ربا. اور آپ دی کنیت ابو عبداللہ ابو عبدالکریم، آپ حبش نسل تھے. اور آپ دی والدہ ماجدہ انہ دا نام حمامہ سی. اور یہ دونوں باپ بھی ماں بھی غلام سن کسے دے، غلامی ساری زندگی کی تھی. آپ دی ولادت جڑی ہوئی ہے مکے دی بستی دے اندر ایک پینڈ چھوٹا جیا کار سی، کچا جیا مکان، اتھے سیدنا بلال حبشی دی اے آپ دی ولادت ہوئی. حضرت سیدنا بلال حبشی دے ایک بائی بھی سن جنہ دا نا سی خالد، اور ایک پین بھی سی جنہ دا نا سی افرا یا افیرہ.
یہ دوواں ناماں دے وچوں ایک نام ایسی بہن بھی سی بھرا بھی سی حضرت سیدنا بلال حبشی آپ دا رنگ جڑا بعد نے گندمی لکھیا بعد نے بالکل سیاہ کالا لکھیا مختلف قول نے لیکن زیادہ جڑا مشہور ہے کہ آپ دا رنگ جڑا سی کالا سی سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ یہ او ہستی یاد رکھیا جے ہستی نے کہ جنہ دے بارے جنہ دا مقام عظمت شان بڑی ہے میں آپ دی توجہ دا طلبگاراں کوشش کریا کرو جمعے دے دیاڑے میرے ایک ایک گلت بل توجہ رکھیا کرو نیچے دھیان نہیں رکھنا ٹھیک ہے اللہ تو انہوں سلامت رکھے بہتا بندہ تھلے بیندہ رہتے پھر بندے دی گردن دے پٹھے بھی کھچے جاندے نے تو تھی سامنے بیکھو گے نا اللہ برکت بھی دے گے انشاءاللہ ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ اللہ سلام رکھے ڈٹ کے بولو سبحان اللہ یاد رکھیا جی اے او ہستی نے حضرت سیدنا بلال حبشی فرمایا منو اے پساندی اے دے دل دے اندر میرا ماہی بسد ہے فرمایا کہ دل دے اندر میرا ماہی بسد ہے اچھا اللہ نا رنگ بیکھد ہے اللہ بیکھد ہے تے مصطفیٰ دا رنگ بیکھد ہے نہیں بولے اچھا کر کے بولو سبحان اللہ محمد عربی دا رنگ رب بیکھد ہے وہ رنگ انج دا ہونا چاہید ہے کہ چہرے مصطفیٰ سنت رسول ہوئے انج دا رنگ ہونا چاہید ہے قبر بچ جائیے تو رسول اللہ کھن او بیکھو میرا غلام آ گیا ہے میری ملت نوجوانوں جننے بھی سونے ہو جائیے دنیا دے خرچے کر کے کھورے کوئی نہ کوئی بچو عیب کٹ دے بے لیکن جڑا رنگ مصطفیٰ دا رنگ ہے نا یاد رکھے چڑھ جے پھر لت دا نہیں ہے توجہ تے محبت نہ بولو سبحان اللہ میازا فرما دینے کچا رنگے کچا رنگے للاری والا للاری والا او چڑھدا لیندا رہندا عشق نبی دا او رنگی محمد چڑھیا کدے نہیں لیندا آؤ نوجوانوں توجہ کریں آجے کون سیدنا بلال حبشی مؤذن رسول او جن نوجوانوں بدر دے میدان دے اندر بھی اذان پڑی او بلال جن احد دے اندر بھی اذان پڑی او بلال اگر نبی سفر دے اندر ہے بلال اذانہ پڑھ داوے او بلال نبی حضر دے وچنے تا بھی بلال اذانہ پڑھ داوے نوجوانوں توجہ کریں آجے کون بلال مکے دی منڈی ہے مکے دی منڈی دے اندر وک دیاں بکاندے بلال جدو مکے دی منڈی دے وچ پہنچے نے آپ مکے دی منڈی دے اندر آگے جدو آئے نے خریدن واسطے آگے کوئی ویندا رنگ کالا وے انہوں کسے بھی نہیں خریدنا نوجوانوں توجہ کریں آدھے عبداللہ بن جدان تورے جدوں اگے آئے انہیں آن کے بیکھے آؤ ایک کالے رنگ دا بندہ کھنا میں حبشی غلام انہیں نوجوانوں سب تو آن کے پہلے پوچھے آدھا سو تیرا نا کیے انہیں آکھے میرا نا بلال میرا نا بلال انہیں آکھیا میں تینوں خریدن لگا وا منوں اے دس کدے غلامی کیتی یا انہیں آکھیا بلال بول کے آندے نے میں آپ بھی غلام میرا ابو بھی غلام میرا دادا بھی غلام ساری زندگی اساں غلامی کیتی ہے بول کے آندا میں تینوں خریدے آوے خرید کے عبداللہ بن جدان لے گیا انہیں
جڑی ڈیوٹی لائی ہے وہ ڈیوٹی کیڑی ہے؟ انہیں آکھیا تو بکریاں تے اونٹ چارنے۔ بلال حبشی جڑے بلے جنگلہ دے اندر اونٹ لے کے جاندے پینے، عبداللہ بن جدان دے غلام پڑھنے، انہیں کدے کسے نو ترجیح نہیں دیتی، انہوں پتہ ہی کوئی نہیں کدا کی نام ہے، انہیں ڈیوٹی لا دیتی۔ بلال حبشی جنگلہ دے اندر اونٹ پہ چار دینے، اونٹ چار دیاں بلال دے لب ہلے لے، بلال دے لب ہلے، انہاں لباں دے اندر ایک کوئی کیڑا نغمہ میں بلال دنیا دے نغمے پہ گا رہے نے، دنیا دے گیت پہ گا رہے نے۔ نوجوانوں اللہ نے بلال نو اللہ نے آواز بڑی سونی دیتی ہے، اللہ نے بلال نو آواز بڑی سونی دیتی۔ بلال حبشی جڑے ویلے جنگلاں دے اندر دنیا دے نغمے پہ پڑھ دینے، ایک دیارے آواز پہاڑا دے نال ٹکڑا کے فرشتیاں دے کناں دے اندر پہنچی۔ جدو فرشتیاں دے کناں دے وچ پئی، فرشتے بول کے اللہ دی بارگاہ دے وچ آندے نے یا اللہ اے دی آواز بڑی سونی ہے پر نغمے دنیا دے پیاں گارے آوے۔ اللہ نے آکھیا فرشتیوں ذرا ٹھہر جاؤ، ذرا رک جاؤ۔ عرض کی تھی اللہ حکم ہوئے، آکھیا ایک وقت ہی آوے گا، ایک دور ہی آوے گا جتا آواز بلال دی ہوے گی، غلامی محمد دی ہوے گی، کلام میرا ہوے گا، پھر بلال بولیا کرے گا، پھر دنیا بھی سنے گی رب بھی سنے۔ حضرت سیدنا بلال حبشی نے نوجوانوں پھر وقت انجد آیا کہ دیاڑے نا حضرت عمار بن یاسر بیلی نے آپ دے مارا بلال نے بھی بڑیاں کھا دیاں تے عمار بن یاسر بھی بڑیاں کھا دیاں، کہ دے پیچھے کھا دیاں نے محمد عربی دے پیچھے کھا دیاں۔ سبحان اللہ، سرکار دے پیچھے مار کھا دی، دوویں بیلی بیٹھے ہوئے نہیں گلی دے اندر۔ حضرت عمار بن یاسر چکی دا کام کر دینے، چکی پہ اس نو چلا رہے نے، بلال قریب کھڑے ہو گئے، دوست سن یار سن پیٹی پر آسن، نہیں بولے اچھا کر کے بولے سبحان اللہ۔ تھوڑی دیر گزری تھے اینڈ کر کے نہ تھوڑی خوشبو دا جھونکا آیا، بلال پہلے عمار بن یاسر والے ویکھ دے پہنے تے انج کل کے ویکھیا، ادھروں آ رہے نے، کون آ رہے ہیں؟ دو جہانہ دے والے سرکار قریب آ رہے نے تے لاگوں دی ننگ گئے تے بلال پتہ کی کر دینے تو آڈی آواز نہیں آ رہی، اچھا کر کے بولو سبحان اللہ۔ بلال نے سنگنا شروع کیتا، حضور چلے گئے عمار بن یاسر نو بول کے آندے نے اوے یہ کون سن؟ عمار بن یاسر آندے تینوں نہیں پتا؟ آکھیا مینوں نہیں پتا۔ آکھیا یہ اوہی نے جنہاں نو غیر بھی بگانے بھی صادق الامین کہندے نے، یہ اوہی نے جنہاں نو محمد عربی آکھیا جاندا ہے، اللہ دے آخری نبی نے، یہ اوہی نے جنہاں دیاں شانہ اللہ نے قرآن دے وچ دسیاں نے۔ انہیں آکھیا حضرت سیدنا بلال حبشی آندے نے میرا تے یار دل ہی لٹ کے لے گئے نے، جویں ننگے نے پتہ نہیں میرے دل نو انج لگا جی میں کسی نے قابو کر لیا وے۔ ہن بلال دی نیندر اٹھ گئی، بلال گھر گئے، نیندر نہیں پیندی کیونکہ مکھ محمد دا ویکھیا، صورت محمد دی ویکھی، مکھ چند بدر شاشانی ہے، متھے چمک دی لاٹ نورانی ہے۔
کالی زلف تے اکھ مستانی ہے مخمور اکھی ہن مدبریاں اس صورت نو میں جان آکھاں کہ جانے جہان آکھاں سچ آکھاں تے میں رب دی شان آکھاں جس شان تو شانہ سب بنیاں حضرت سیدنا بلال حبشی آپ فرماندے نے میرے دن بھی بڑے اوکھے گزردے پے نے رات بھی میری بڑی اوکھی گزردی پئی ہے میری ملت نوجوانوں ایک دیاڑے حضرت عمار بن یاسر نو اینا ماریا اینا نہ کافر ماریا مار کے سٹیا تے بلال حبشی بیک کے پتہ کی آندے نے عمار بن یاسر اے لوگ تینوں کیوں پہ مار دینے عمار بن یاسر بول کے آندے نے یار منو اس واسطے مار دینے میرے کوئی قصور نہیں ہے کوئی کام غلط نہیں میں کیتا وجہ کیے پوچھیا وجہ اے بے اے میں کہنا محمد سچے نے میں کہنا محمد سچے نے اللہ دے آخری نبی نے میں محمد عربی دا کلمہ پڑھنا میں کہنا اللہ ایک پر منوں مار دے نے حضرت سیدنا بلال حبشی نے بے کے آکھیا مارا کامن والے کام تے خود تو پیا کرنا میں آکھیا کیویں آکھیا 360 کعبے دے وچ بوتنے وہ بھی خدا نے بلال نے جے کلمہ نہیں پڑھیا پتہ کوئی نہیں ہے میری ملت نوجوانوں آندے نے 360 وہ بھی تے خدا نے نا ایک ہوئے تے پھیرے تو کیوں میں جدیاں گلنا کرنا نہ کریا کر حضرت سیدنا عمار بن یاسر بول کے آندے نے منو میرے ماہی نے آکھیا رب کے اللہ ایک رب ایک منو محمد عربی نے آکھیا بلال نے نیچے نظر کی تھی تو تھوڑی دیر تک خاموش ہو گئے سوچی پہ گئے عمار بن یاسر نے کیوں سوچی پہ گئے ہو کی بنیا میں آکھیا سوچتا پہ آماں انہیں خدا نے انہیں خدامہ دے کولوں انہیں کام نہیں ہوں دے کلہ کی میں کردہ ہوئے گا تے پھر بلال حبشی بول کے آندے نے جے انہیں آکھیا پھر واقعی ایک جے اس نے آکھیا پھر راگ واقعی آئیے نوجوانوں توجہ کریں جڑے ویلے نکل کے سیدنا بلال حبشی نے کلمہ پڑھے جڑے ویلے آپ نے کلمہ پڑھے کافر بول کے آندے نے بلال کلمہ کیوں پڑھے آئی حضرت سیدنا بلال حبشی آپ بول کے آندے نے کسی نے جنت تو ٹکڑے کھندیاں بیک کے کلمہ پڑھے آوے کسی نے ڈوبدا سورج بیک کے کلمہ پڑھے آوے کسی نے پتھرانو کلمے پڑھ دیاں بیک کے کلمہ پڑھے آوے کسی نے درختانو چل دیاں بیک کے کلمہ پڑھے آوے پر میں آ بلال جن نے محمد دے مکھنوں بیک کے کلمہ پڑھے میں او بلال جس نے محمد دے مکھنوں بیک کے کلمہ پڑھے حضرت سیدنا بلال حبشی میں آپ دے سوات ذکر کرنے گا ایسے مہینے دے اندر آپ دے یوم 20 سالے 20 محرم الحرام نو ہے توجہ نہیں بولے محبت نہ بولے سبحان اللہ آپ نے جس وقت کلمہ پڑھیا عبداللہ بن جدان انہوں پتہ ہی کوئی نہیں ہے امیہ بن خلف ابو جال کٹھے ہو کے آگے آن کے بول کے آندے نے گل لے بے تیرے غلام کلمہ پہ پڑھ دیں تینوں پتہ ہی کوئی نہیں ہے انہیں کہا منو نہیں بتا انہیں کہا کیڑا ہے انہیں کہا جی بلال انہیں کہا ورنجے کے بلال نو پکڑو تو لے جو مارو کٹو مار دے وہ لیکن ماروں تو پہلے کلمہ چھڑوا لے آجے تا کوئی اور بندہ جرت نہ کرے وہ دومیں گئے انہیں بلال نو پکڑیا بلال نو پتہ ہی کوئی نہیں میرے نہ کی بننا میں حضرت بلال حبشی نو پکڑیا امیہ نے لے گیا اپنی بیلی دے اندر بڑا ماریا میری ملت نوجوانوں اتنا ماریا بلال حبشی نو اتنا ماریا اور اتنا ماریا کہ منا پتھر آپ دے سینے دوتے رکھ دا سی منا پتھر آپ دے سینے دوتے رکھ دا سی جدو سینے دوتے منا پتھر رکھ دا سی نا تے میخاں کل بھی ٹھوکے جانتے راتاں دوتے دینے میں ماردا سی راتی بھی ماردا سی کنڈیاں والی سوٹی جڑی ہے وہ پیران دے اتے مارتا سی کنڈے ٹوٹ کے بچ رہ جاندے سن میری ملت نوجوانوں تے بلال حبشی نو پکڑ کے آندا ہے 10 محمد دا کلمہ چھڑنا ہی کہ نہیں چھڑنا بلال حبشی بول کے آندے نہ چھڑنے تے کی کریں گا انہیں کہا میں تینوں مار دے مانگا تیری جان لے لو مانگا سیدنا بلال حبشی فرماندے نے جان دی یہ تر جائے پر محمد دا کلمہ نہیں چھڑنا گا میں محمد عربی دا کلمہ نہیں چھڑنا گا حضرت سیدنا بلال حبشی میری ملت نوجوانوں میں تے رنگ پیش کرنا چاہنا ماں وہ ماردہ تے بلال حبشی کی آندے نے مار بھی کھائی جا رہے نے
نہ آہ نکل دیئے نہ اوہ نکل دیئے نہ کو ترلا نہ کو منت آپ پتہ کی یہاں دینے ہے توجہ تے محبت نہ بولو سبحان اللہ آپ یہاں دینے تو جانی نہ جانے میرے محبوبہ تے میں لگیاں دوڑ نہ بے سام رات تیرے بچی رول مرساں تے پیچھا قدم نہ مولی ہٹے ساں شہر تیرے دے میں ٹکڑے منگی ساں تیرے کتیاں دے قدم چومے ساں آزم جانی امانت تیری جدو منگ سیم پیشی کرے ساں آؤ نوجوانو توجہ کرے آجے امیہ بلال حبشی نو دینے بھی مار داوے نالے راتی بھی مار داوے مار کے کہندہ بھی آندہ بلال دسو محمد دا کلمہ چھڑنا کہ نہیں چھڑنا آؤ فرما دینے نا چھڑنا تے کی کرے گا بول کے آندہ میں تیری جان لے لوں گا او غلام جڑا کدے بولنے آئی کوئی نہیں آجیو دے سامنے مالک تے پیاں بول دا نوجوانو توجہ کرے آجے انج کر کے بلال نو گرے بان تو انہیں پکڑ کے قریب کیتا آندہ کیڑی ہڈی دا بنے آوے او تو کیڑی مٹھی دا بنے آوے او تو تے ترلا تے منت نہیں میری سماجت نہیں کر دا تو میری سماجت نہیں کر دا منو آندہ کیا نہیں میری جان بخش دے میں محمد دا کلمہ چھڑ دینا وا انہیں بول کے آکھیں دس محمد دا کلمہ چھڑنا کہ نہیں چھڑنا بلال آندن نہیں چھڑنا پھر نوجوانوں مار داوے ماری جا رہے آوے او بول کے آندہ بلال او منوے دس او تینو ہائے نہیں ہوندی تینو تکلیف نہیں ہوندی خدا دی قسم ہے او جیدے سینے دے اندر محبت مصطفیٰ ہوئے جیدے سینے دے اندر نبی دا عشق ہوئے جیدے سینے دے اندر محبت مصطفیٰ سرکار دی نوجوانوں الفتی ہوئے اوے انہوں درد کی خونی انہوں تی کوئی خیال بھی انداوے اپنے ماہی دا خیال ہی انداوے او بول کے انداوے میں جدو تینو مار لگنا وا تو یکھیاں بند کر لینا میں منو سمجھ نہیں آ رہی بلال نے قریب کیتا قریب کر کے آندے نے اوے ظالماں منو دس کد عشق کیتا آئی او بول کے کہنے لگا او عشق کی گنداوے بلال حبشی بول کے آندے نے تینو پھر سمجھ نہیں آ سکتی نوجوانوں توجہ کریں آجے آؤ عشق تے بڑے بڑے کم کروا چھڑ داوے کسے نو آرے دے ہیٹ کٹوا دیندہ وے کسے نو آگ دے وچ چھالاں بروا دیندہ ہے کسے دے جسم دے دو ٹکڑے کروا دیندہ ہے کسے نو نیزے دی ناک دے اتے چڑھ کے ساری کلمی ہو جاندہ وے نوجوانوں قرآن پڑھا چھڑ داوے عشق تے اپنے فیصلے کردہ وے نوجوانوں توجہ کریں آجے بلال حبشی بول کے آندے نے تو کہنا میں اکھیاں بند کیوں کرنا وا آپ کی کہندے نے نوجوانوں فرماندے نے واقعی میں اکھیاں بند کرنا وا انہیں بول کے اکھیاں بجا کی ہے حضرت سیدنا بلال حبشی آپ فرماندے نے اوے محبی اکھ بند کرے سامنے محبوبی آ جاندہ وے عاشقی اکھ بند کرے سامنے مشوقی آ جاندہ وے طالبی اکھ بند کرے سامنے مطلوبی آ جاندہ وے پر جدو بلال اکھ بند کردہ وے سامنے رب دا رسول آ
حضرت سیدنا بلال حبشی نو اتنا ماریا جا رہا ہے، اتنا ماریا جا رہا ہے، جدو پک گئے نا عشق دی منڈی دے اس نوجوانوں مشن دے بچ پک کے تیار ہو گئے نا، پھر رسول اللہ نے پتہ کی فرمایا کون ہے جڑا میرے بلال نو خرید کے لے آئے گا؟ ہے توجہ، کون ہے جڑا میرے بلال نو خرید کے لے کے آئے گا؟ سیدنا صدیق اکبر اٹھ کے چلن لگے تو نبی پاک فرماندے نے صدیق میرا حصہ بھی لے جائیں اور پیسے میرے کو بھی لے جائیں، میرا بھی حصہ بچ بہ جائے۔ دیکھو آقا دی محبت دیکھو، سرکار دی محبت دیکھو، حضرت سیدنا بلال حبشی دے نال صدیق فرماندے نے سونیا تواڈا حصہ کی کرنا میں کملی والے ہو، میں بھی تواڈا، مال بھی تواڈا، سارا کچھ تے تواڈا ہی ہے نا۔ حضرت سیدنا صدیق اکبر کے مکے دے چوک دے اندر امیہ نے زمین دے اتے لٹایا ہویا ہے، اور میں کتاباں دے اندر پڑھیا کہ تپ دی ریت دے اتے، تپ دے پتھراں دے اتے، تپ دے پتھراں دے اتے حضرت بلال حبشی نو لٹایا جا رہا ہے، اور میں پڑھدا پیا سا آپ دا جسم اس طرح اس طرح گرم ہے کہ اس تے بچو جی میں آگ نکل دیئے، دھواں نکل دا بھی، اتنا ہیٹ دی وجہ دے نال گرم ہے۔ علماء فرماندے نے بلال دے جسم دے اتے اگر گوشت دا ٹکڑا رکھ دیتا جائے تے پوج کے کباب ہو جائے، اس گوشت دے ٹکڑے دا اے حال تے بلال حبشی دے جسم دا کی حال ہوئے گا۔ میری ملت دے نوجوانوں بلال حبشی نو بڑی تکلیف دیتی، خدا دی قسم پر بلال نے ایک کوئی نعرہ مارے ہے، اللہ اکے محمد عربی اللہ دی آخری رسول دے۔ توجہ فرمانا، سیدنا بلال حبشی قریب گئے تو آپ جو قریب گئے تھے آپ اندر ظالمہ امیہ کیوں اس غلام نو ماردہ پہ ہے؟ انہیں کہا تینوں انہا شوق یا فکر نہ دی پھر خرید لے، انہوں امیہ نو پتا سی انہوں کسے خریدنا کوئی نہیں، انہوں میں مار چھڑنا بس۔ آپ فرماتے ہیں چل سودا لا کنے دا دینا ہے؟ انہیں کہا کتے پیسے دے دینے نے؟ اندھا 1000 درہم۔ سیدنا حضرت ابو بکر صدیق نے انج کر کے اپنی جیب دے بچوں تھیلی کٹ کے پیش کر دیتی، آکھے اگلی گل کر، وہ بے کے حیران ہو گیا، دنیا تو روپئی ایک کاٹے دا سودا ہو رہا ہے۔ تھوڑی دیر گزری تے بول کے پتہ کی آندھا ہے؟ آندھا 1000 اور درہم چاہیے ہے، 1000۔ آپ نے پھر دوجی تھیلی کٹ کے دے منہ دے اتے ماری۔ آپ فرمان دیں لیا بلال ہن منو دے۔ حضرت سیدنا بلال حبشی پھر کہندہ نہیں جی تو آڈا غلام، تو آڈا باغ۔ لوکاں کہا چل سودے تو مکرنا، لالچی ہو گئے ہیں، دے بلال۔ توجہ ہے آیا نوجوانوں توجہ کریں، جڑے بیان کر کے سیدنا بلال حبشی زمین دے اتے لٹین، آپ کے سینے دے اتے پتھرن، جدو نوجوانوں حضرت سیدنا صدیق اکبر نے پتھر پیچھے کیتا ہوئے، بلال بے ہوشی دی حالت دے اندر ہے، آپ نے چکھیاں موڑے دے نال لایا، بلال دیاں اکھیاں کھلیاں تے کھول کے آندے نے بننا پھر بھی میں غلام آندے نے خریدن والے منو دس منو کنے دا خریدے آئی۔ انہیں حضرت سیدنا بلال حبشی بول کے آندے نے کنے دا خریدے آئی، صدیق اکبر بول کے آندے نے چپ کر جاؤ، عشق دی منڈی دے وچ تیرا سودا لگا وے۔ نوجوانوں توجہ کریں آجے، بلال حبشی نو لے کے جڑے ویلے صدیق اکبر جا رہے نے، ادھر پچھو امیہ نے آواز ماری، آندہ وے بڑے گھاٹے دا سودا کیتا آئی، میں تے سنیا سی مکے دا بڑا سیانہ تاجر ہے، اج بڑا گھاٹے دا سودا کیتا آئی۔ صدیق اکبر بول کے آندے نے کہ میں گھاٹے دا سودا کیتا آوے، انہیں آکھیا انہوں کوئی بھی نہ لوے، تو تے ہزارہ دے کے تر چلے آوے۔ صدیق اکبر بول کے آندے نے اے محمد دی پسند ہے، محمد عربی دی پسند ہے، نبی پاک دی پسند ہے، پر میں منڈی دے اندر تاجر بن کے نہیں آیا، میں تے عاشق بن کے آیا ہوں۔ نوجوانوں توجہ کریں آجے، سیدنا حضرت ابو بکر صدیق فرما دینے سودا گھاٹے دا میں نہیں کیتا، اور ظالمہ تو کیتا بے، انہیں آکھیا میں تے ہزارہ کمائے نے، آکھیا
کدے بلال دے پیچھے روم تے فارس دی اے ساری دولت مینوں لاؤنی پہ جاندی میں بلال خرید لینا سی سارا کچھ بلال پیچھے دے دینا. حضرت سیدنا بلال حبشی میرے کریم آقا دی بارگاہ دے وچ آئے. سرکار نے انج کر کے نہ ادھر میرے ال ویکھے جے نبی پاک نے اپنے سینے دے نال بلال نو لایا. اور یار بلال محمد عربی دے سینے دے نال لگ گئے نے. کوئی پیچھے رہ گیا اور کوئی کام پیچھے رہ گیا. کوئی سینے دے نال لایا متھا چومیا پیار کیتا. جدو پیار کیتا نہ پھر میری ملت دے نوجوانوں پھر فتح مکہ دے دیاڑے جس مقام تے حرم دے اتے بلال نو لٹا کے مارا پیندیاں سن اسی جگہ تے کھڑے ہو کے میرے نبی نے فرمایا میرا بلال کتھے وے. نہیں بولے اچھا کر کے بولو سبحان اللہ. میرا بلال کتھے وے. بلال حبشی سرکار کے سامنے جی یا رسول اللہ فدا کا بھی بامی میرے ماں باپ تو آڑے تو قربان. فرمایا بلال ہے آج تینوں صلہ ملن لگ گئی. جی یا رسول اللہ. فرمایا کعبے دی چھت تے چڑھ. ہائے چڑھ کعبے دی چھت دی اتے. بلال حبشی کعبے دی چھت دی اتے بڑے بڑے کافر کھڑے نے ویکھ کے حیران ہو گئے. کہندے نے اج یہ بھی وقت ہونا سی غلام حبشی کالے رنگ دے نے کعبے دی چھت تے چڑھنا سی. تے اگلا کام ویکھیا جے نبی پاک نے فرمایا جو تھلے نہیں کعبے دی چھت اتے چڑھ کے بانگ پڑھ. کعبے دی چھت دے اتے چڑھ کے اذان پڑھ. سیدنا بلال حبشی منظر ویکھیا جے بلال اوپر کعبہ تھلے. نہیں بولے اچھا کر کے بولو سبحان اللہ. اگے جدو بھی اذان دیندے سن قبلے وال ٹھیک ہے. اج بلال دے قبر جڑے قدم مبارک نے کعبے دے اتے نے چھت دے اتے نے. بلال حبشی اوپر مقام دیکھیا جے اذان پڑھ. بلال کیوں نہیں پڑھدا پڑھ. حضرت بلال حبشی دے لب پہ کم دینے اندھے نے یا رسول اللہ میں جتھے بھی تواڈے نال رہا میں اذان دیتی ہے. احد ہوئے بدر ہوئے حضر ہوئے سفر ہوئے میں اذان دیتی ہے. فرمایا پڑھے تھے بھی اذان پڑھ. سیدنا بلال حبشی فرماتے نے سونے توجہ ہے. اگے میں اذان پڑھنا سا کعبے وال منہ کر کے جدو اشہد ان محمد رسول اللہ اندہ سی نا تے بلال سرکار نو ویکھ دے سن. اون بلال کہندے نے میں ہون کدھر منہ کراں تے ویکھاں کدھر. منظر ویکھیا جے ہن سرکار کعبے دا طواف پہ کر دے نے. جدو کعبے دا طواف پہ کر دینا تے بلال بھی انج کر کے اذان دیتی جا رہا ہے محمد عربی نو ویکھی جا رہے ہیں. اعلیٰ حضرت امینی سی فرمایا حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو. کعبہ تو دیکھ چکے ہو اب کعبے کا کعبہ دیکھو. آئیے 20 محرم الحرام نو آپ دا یوم وصال سیدنا بلال حبشی دا سنو عشق سنیا جے. آخری گل کرنا میں ایک بار ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ. آئیے نوجوانوں توجہ کریں سیدنا بلال حبشی. نوجوانوں توجہ کریں جے بلال حبشی میرے نبی دے نال ایسا عشق میرے نبی دے نال ایسا پیار میرے نبی دے نال انج دی محبت کی تھی. ایک یوں بھی وقت آ گیا نوجوانوں جدو سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دنیا تو پردہ فرما گئے. بلال حبشی دن بھی روندے نے راتی بھی روندے نے. بلال دیاں چیخاں نکل دیاں نے. نبی پاک دے پیچھے مارا کھدیاں بلال نے. سرکار دے پیچھے نوجوانوں اپنی جان دا نظرانہ بھی دیندے پے نے پر آہد محمد دا ذکر نہیں چھڑیا. سیدنا بلال حبشی دن بھی روندے نے. کدی گلیاں دے اندر جا کے روندے نے کدی مسجد نبوی دی درو دیوار دے نال لگ کے روندے پے نے. بلال دے کھولو رہا نہیں جا رہا. نوجوانوں سرکار دنیا تو چلے گئے. دن بھی روندے نے راتی بھی روندے نے. حضرت سیدنا بلال حبشی نوجوانوں توجہ کرے آجے انجی کر کے سارے مدینے والے انو پتہ لگ گیا اج بلال مدینہ چھڑ کے جا رہے ہیں. بلال حبشی مدینہ چھڑ کے جا رہے ہیں. لوکاں نے بڑے ترلے لے آکھیاں بلال مدینہ نہ
چھڑ کے جاؤ صدیق اکبر کی آندے نے بلال نہ جاؤ آکھیاں لج پالاؤ جے اپنے واسطے خریدے آجی میں رک جانا ماں جے اللہ دی رضا واسطے خریدے آجی میں پھر منو اجازت دے آجے نوجوانوں جڑے بلے آپ تورے نے مدینے دے بچو باہر نکلے نے باہر نکل دینے اکھاں دے میں چیاں سونے مدینہ چھڑ دینے انج کر کے کھجوراں ول ویکھیاں تے رو کے کیاں دینے اچیاں لمیاں لال کھجوراں اے پاتی جنہ دے ساوے جس دم نالی پریتیاں ساڑی او دم نظری نیا وے کلیاں سا سنج دسیوہ تے بیڑا کھاول آوے غلام فریدہ اتھے کی وسینہ جتھے سونا نظر نہ آوے سیدنا بلال حبشی تورے آپ ملک شام میں آگے المقصن نوجوانوں توجہ کریں آجے ایک رات ستے نے اج کر کے کملی والے دا دیدار ہویا نبی دی زیارتی ہو گئی میرے نبی فرماندین بلال تینوں ساڑی کدے یاد نہیں آئی رو کے آندے نے کملی والے یاداں بڑیاں ہوندیاں نے پر کی کراں تسی نظری نہیں آندے میرا خون کھان داوے کملی والے میں تڑپنا وا سونے میری جان جاندی ہے نوجوانوں توجہ کرے آجے میرے نبی فرماندین چل پھر بلال مدینے آجا نوجوانوں توجہ کرے آجے جڑے بلے البدایہ بندی حیات اندر لکھے ہویا وے سیدنا بلال حبشی ملک شام دے وچوں چلے نے جدوں مدینے دیاں گلیاں دے اندر آئے نے نوجوانوں مدینے دیاں حواما تے فضاواں دے اندر مدینے دیاں گلیاں نو پوسے دیندے نے اے مدینے والے جتنے بھی نے سارے مدینے دیاں گلیاں دے اندر رولے پہ گئے بلال ہی آگے نے مؤذن رسول آگے نے بلال ہی آگے نے نوجوانوں دنیا کٹھی ہو گئی بلال حبشی انج کر کے نبی پاک دے روزے تے گئے جا کے سرکار دی قبر انور نو بلاوے دے وچ لے آؤ رو کے آندے نے سونے تو آدھا بلال آگے آوے کملی والے منو ملے آجے بلال نے جفا مارے آوے ادھرو حسن تے حسین بھی آگے نوجوانوں دنیا کٹھی ہو گئی اذان دا بیلا کوئی آوے سیدنا بلال حبشی نو لوکی آندے نے اوزان سناؤ جڑی نبی دے خندیاں پڑھ دے رہے ہو بلال تڑپ گئے آندے نے میں نے کوئی اذان نہیں پڑھی جانی لوکاں نے حسن تے حسین دا ترلا مارے آکھیاں لج پالا ذرا بلال نو آکھیاں جے اذان پڑھے آجے حسن تے حسین نے آکھیاں آندے نے چاچا جان ذرا اذان پڑھے آجے بلال نے حسن تے حسین دی گل نو ٹالے کوئی نہیں نوجوانوں سامنے ممبر رسول بلال حبشی ممبر دے سامنے کھڑے نے خدا دی قسم ہے او جدو بھی اذان پڑھ دے سان محمد سامنے گندے سان پر اج کملی والا نظری نہیں آ رہا بلال دیاں اکھاں دے وچ آنسو نے آندے نے اذان پڑھے آجے بلال نے کنا دے وچ انگلیاں دتیاں بلال اذان شروع کی تھی میں کتاباں دے اندر پڑھے آوے جدو بلال دی آواز بلندی ہوئی گلیاں محلیاں تے شہر دے سارے لوگ اکٹھے ہو گئے میں اتھوں تک پڑھے آوے جڑیاں ماما بچیاں نو تو پلان دیاں نے انہاں نے اپنے بچے چھڑ دیتے وہ بھی نوجوانوں مسجد نبوی وال سارے مسجد نبوی وال نکے نکے بچے اپنی ماما نو آندے نے اماں جے بلال آگے آوے نبی کدو یونا وے محمد عربی نے کدو یونا وے ایتھی عشق دیاں گلاں نے خدا دی قسم ہے اج ساری دنیا وہ
کافر بھی رب نو من دینے گل مکدی ہے محمد عربی اتے میرے نبی دی رسالت دا انکار کیتا جاندا وے نوجوانوں تے محبوب راضی ہے پھر رب بھی راضی ہے توجہ کرے آج جڑے ویلے سیدنا بلال حبشی ہنجی کر کے اذان شروع کی تھی اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ جدو نوجوانوں اگلے جملے دے اتے آئے نے بلال نے بولیا اشہد ان محمد رسول اللہ بلال نے اکھیاں کھولیاں ممبر خالی نظری آ رہا ہے او بلال دیا چیخاں نکل گئیاں بلال حبشی زمین دے اتے ڈگ پہ اذان بھی پوری نہیں ہے کتاباں میں بچ لکھے ایک نہیں دو نہیں تین دیانے تک آپ بیوش رہے نوجوانہ جدو اکھیاں کھلیاں نے میرا بھی جدان کھندہ اکھیاں ہوئے گا ہجر تیرا پانی منگے تے میں خو نہ دے گڑا جی کرتا تینو سامنے بٹھا کے تے میں دردی پرانے چھڑا بلال تیری معظمت تو قربان جاواں انج دی غلامی کیتی میرے نبی فرماندے نے کل قیامت دا دیہاڑا ہوئے گا آواز ہے کہ پیچھے ہٹ جو پوچھا جائے گا کون آ رہا ہے بلال دی سواری آ رہی ہائے ہائے بلال دی سواری آ رہی ہے پھر پیچھے بھی کیا جائے گا پیچھے بھی لوگ ہی ہوں گے پوچھا جائے گا اے تے بلال ہو گئے تے اے کون نے آکھا بلال مؤذن رسول تے اے اونے اے بلال بھی اذان پڑھ دے رہنے تے اے بھی اذان پڑھ دے رہنے اذان دی اتنی فضیلت ہے میری دعا ہے کہ اللہ کریم سانوں بھی ایسا عشق عطا فرمائے رسول اللہ دے نال پکی تے سچی محبت کرنے دی توفیق عطا فرمائے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین